حضرت یوسف علیہ السلام نے وہ سونا چاندی پکڑیا جمع پونجی پکڑی تے کمرے اندر لے گئے جدو کھول کے ویکھیا کتے بہن دا ہار نظر آ رہا ہے کتے والدہ محترمہ دا ہار نظر آ رہا ہے ویکھ کے روئی جا رہے ہیں اور کہنے لگے انہاں نو بلاؤ کمرے اندر انہاں دی مہمان نوازی کرو انہاں نو اچھا لباس پہناؤ اور یوسف علیہ السلام پراوا نے ظلم کیتا ہے تے پرا کی کردہ پیا ہے نوے لباس پہنائے گئے پھٹے لباس اتار دیتے گئے وہ جڑا سونا لے کے آئے سی وہ بورے اندر دوبارہ پا دیتا گیا اور آکھیا لے جاؤ اور پوچھیا کہ تسی کون جے کتھو آئے جے کہنے لگے سی یعقوب دی اولاد پوچھیا کنے پر آجے دسیا سی 11 پر آجے نہیں 12 سی ایک گم ہو گیا ہے انہاں نو کی پتہ ہے یہ وہ یوسف ہے ساڑا پرا جنہوں اللہ نے وزیر اعظم بنایا مصر دا بادشاہ بنایا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة
ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال هي راودتني عن نفسي وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من دبر قبل وصدقت وهو من الكاذبين صدق اللہ العظیم۔ نبی دا دیوانہ ہوندا بخت سہانا ہوندا، نبی دا دیوانہ ہوندا بخت سہانا ہوندا، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، نبی دا دیوانہ ہوندا بخت سہانا ہوندا، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں، زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا، طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا، صدیق تے عمر نالے دل دا یارانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی۔ ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر، جس اللہ نے سانو اشرف المخلوقات بنایا اور پوری کائنات دا نظام چلا رہے ہیں۔ درود و سلام امام کائنات پوری کائنات دے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے ہے۔ حضرات محترم، آج دے خطبہ جمعہ دے اندر
جیسا کہ تسی گزشتہ خطبات جماعت کے اندر سماعت فرما رہے ہو، سیرت یوسف علیہ السلام دا اج تیسرا حصہ تواڈے سامنے گوش گزار کرن دا ارادہ رکھنا۔ حضرات، حضرت یوسف علیہ السلام کون سیدنا یوسف علیہ السلام نے جنہوں مختلف امتحانات کے اندر مبتلا کیتا گیا، اور وہ سیدنا یوسف علیہ السلام اسا پچھلے جمعے دے اندر سماعت فرمایا کہ زلیخا دے گھر دے اندر حضرت یوسف علیہ السلام اور زلیخا نے جو گناہ دا اظہار کیتا او دا تذکرہ تسا سماعت فرمایا۔ جدو دروازے تے سیدنا یوسف علیہ السلام پہنچے، اگے عزیز مصر کھڑا نظر آیا تو زلیخا نے گلہ کرنیاں شروع کر دیتیاں۔ جدو گل نہ بڑھتی نظر آئی تے سیدنا یوسف علیہ السلام نے پھر اپنی گواہی آپ دیتی۔ خالق کائنات کا قرآن بڑے پیارے انداز نال اعلان فرما رہے ہیں، آؤ ذرا اللہ رب العالمین دا قرآن سنو اور ایمان تازہ ہو جائے۔ مالک کائنات دا قرآن بڑے پیارے انداز نال اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں قال ہی راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین۔ اللہ ذوالجلال دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہا ہے، کائنات دے لوگو رب العالمین دا قرآن کہہ رہا ہے حضرت یوسف علیہ السلام کی کہندے نے، اے عزیز مصر، تیری بیوی زلیخا نے میرے نال غلط نظریے نال لپٹن دی کوشش کیتی ہے، غلط ارادے دے نال میرے والا آئیے۔ تفسیر والا لکھے روایات اندر آندہ ہے کہ گواہی دین والا گھر دے اندر ہی موجود ہے۔ بعض کہندے نے بچے نے گواہی دیتی، بعض کہندے نے عزیز مصر دے گھر دے اندر کام کرنے والا ایک غلام ہے، انہیں گواہی دیتی ہے۔ اللہ دا قرآن بڑے پیارے انداز میں اعلان فرما رہا ہے۔ اللہ فرماتے نے، رب العالمین فرماتے نے وَشَاهِدَ شَاهِدٌ مِّنْ أَهْلِهَا، گواہی دین والا گھر دے اندروں ہی بول اٹھ دے تے کی گواہی دیندہ ہے؟ عزیز مصر نو کہندہ ہے ایڈے ششو پنجم دے اندر پین دی کوئی ضرورت نہیں، پریشان ہون دی کوئی ضرورت نہیں، ایڈے صاف صاف پتہ لگ جائے گا۔ پتہ کس طرح لگے گا؟ رب العالمین دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماتے نے اِن کَانَ قَمِیصُهُ قُدَّ مِنْ قُبُلٍ وَصَدَقَتْ وَهُوَ مِنَ الْكَاذِبِينَ۔ کہن والا کہندہ ہے حضرت یوسف علیہ السلام دی قمیض نو ویکھیا جائے، اے او قمیض ہے اگر سیدنا یعقوب علیہ السلام دیاں اکھا خراب ہو جان تے یہی قمیض سیدنا یوسف علیہ السلام دی حضرت یعقوب پیغمبر دیاں اکھاں تے لگے تے اللہ اکھاں ٹھیک کر دیندہ ہے۔ ایک قمیض ہے جو گواہی مل رہی ہے۔ کہن والا کہندہ اگر اگلی سیڑ تو کرتا پھٹے ہے تے پھر سمجھو یوسف علیہ السلام جھوٹیاں دے وچوں ہیں، اگر پچھلی سیڑ تو قمیض پھٹے ہے پھر حضرت یوسف علیہ السلام سچیاں دے وچوں ہیں۔
اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ۔ رب العالمین دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہا ہے۔ اللہ فرماتے نے دیکھو اگر قمیض پچھلی سائیڈ تو پھٹی ہے پھر میرا پیارا یوسف سچا ہے تے زلیخا جھوٹی ہے۔ جدو قمیض دا معائنہ کیتا گیا قمیض نو دیکھیا گیا تے کرتا پھٹیا تے پچھلی سائیڈ تو پھٹیا ہے فَلَمَّا رَآ قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ۔ حضرات محترم جدو گھر دے اندروں گواہی مل گئی اور گواہی اے ملی کہ قمیض پچھلی سائیڈ تو پھٹیا ہے کرتا سیدنا یوسف علیہ السلام دا پچھلی سائیڈ تو پھٹیا ہے گواہیاں مل گئیاں زلیخا جھوٹی ہے تے سیدنا یوسف پیغمبر سچا ہے۔ اللہ نے واضح کر دیتا رب العالمین فرماتے نے میرا پیغمبر یوسف سچیاں دے وچ ہوئے اے تے گندی نظر نال ویکھن والی ہے زلیخا ہے۔ جدو عزیز مصر نو پتا چلیا کہ اے ہاتھ اٹھان والی میری گھر والی ہے غلط قدم اٹھان والی میرے گھر والی ہے۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اللہ پاک دا قرآن کہندا ہے قال انہ من کیدکنا ان کیدکنا عظیم۔ حضرت یوسف علیہ السلام دے بارے یہ جڑا عزیز مصر ہے اپنی بیوی نو کہہ لگیا عورتاں تے ہوندیاں ہی فتنے بعد نے جڑا بھی گناہ ہوندا ہے عورتاں دی طرف ہوندا ہے کوئی بھی غلط قدم اٹھدا ہے تے عورتاں دی طرف اٹھدا ہے کوئی بھی گندی چال اٹھدی ہے تے عورتاں دی طرف اٹھدی ہے۔ جدو گل کیتی گئی نا تے حضرت یوسف علیہ السلام عزیز مصر کی کہندا ہے ہن پتہ چل گیا بدنامی میرے گھر دی ہون والی ہے ہن پتہ چل گیا کہ عزت میرے گھر تے جڑی رولن والی ہے۔ حضرت محترم حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر کی کہندا ہے یوسف عارض عن ھذا یوسف عارض عن ھذا اے یوسف چل جان دے ان گل نو غلطی ہو گئی ہے تے کوئی گل نہیں۔ اپنی بیوی نو کہن لگیا واستغفری لذنبک انک کنت من الخاطئین۔ اپنی بیوی نو کہن لگیا عزیز مصر غلطی تیرے کلو ہوئی ہے یوسف کلو نہیں انج کر یوسف علیہ السلام دے کلو معافیاں مانگ لے یوسف علیہ السلام دے کلو غلطی دی معافی مانگ اور اللہ دے کلو اپنے گناہ دی توبہ کر۔ حضرات محترم جدو اے جناب عزیز مصر دی بیوی دا راز فاش ہو گیا ہے مصر دے اندر عورتاں نو پتہ چل گیا ہے تے جدو عورتاں اندر بات آ جائے ادھر رکیا نہیں کر دی پھر عورتاں نے گلاں کرنیاں شروع کر دیاں کدے بارے عزیز مصر دی بیوی دے بارے عزیز مصر دی بیوی زلیخا دے بارے گلاں ہو رہیاں نے۔ اللہ پاک نقشہ اپنے قرآن اندر بیان فرما رہا ہے اللہ فرماتے نے وَقَالَ نِسْوَةٌ فِي الْمَدِينَةِ امْرَأَةُ الْعَزِيزِ تُرَاوِدُ فَتَاهَا عَن نَفْسِهِ قَدْ شَغَفَهَا حُبًّا إِنَّ لَنَرَاهَا فِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہا ہے پینٹ چک دیا بازیا سجیوں کبے آن والیا محبت لے کے آن والیا قرآن و سنت دیا پروانیا تے دیوانیا میں دسنا چاہنا اللہ پاک دا قرآن کہہ رہا ہے
عورتاں نے افواہ پھیلانی شروع کر دیتی کہ عزیز مصر دی جڑی بیوی ہے ایک غلام دے حسن تے فریفتہ ہو گئی ہے، ایک غلام تے دل دے بیٹھی ہے، ایویں دیاں گلاں ہونیاں شروع ہو گئیاں تے زلیخا نو پتہ لگیا کہ میرے بارے گلاں مشہور ہو رہیاں نے۔ پھر انہیں کی سوچیا، انہیں ایک پہل پلان بنایا، انہیں ایک طریقہ کار سوچیا، اے جڑیاں میرے بارے گلاں کر رہیاں نے انہاں نو میں غلام دا دیدار کروا دینیاں، انہاں نو میں یوسف پیغمبر دا حسن وغا دینیاں، انہاں نو پتہ چل جائے گا کہ یوسف پیغمبر کون ہے تے کدنال میں محبت کرن لگ پئیاں، کدنال میں پیار کرن لگ پئیاں۔ حضرات محترم انہیں عزیز مصر دی بیوی نے دعوت عام کی تھی، عزیز مصر دی بیوی نے دعوت عام کی تھی، عزیز مصر دے اندر رہن والیاں جڑیاں عورتاں سی انہاں نو دعوت دا پیغام دے دیتا گیا کہ فلاں دن فلاں موقع تے تسی میرے گھر اندر آنا ہے۔ حضرات محترم دعوت دے دیتی گئی، بڑے بڑیاں جڑے گھرانے دیاں عورتاں سی انہاں نو بلایا گیا، دعوت تے بلا لیا گیا۔ حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھن واسطے ساریاں آ گئیاں نے، جڑیاں گلاں پیاں کر دیاں سی انہیں جناب فروٹ لگا دیتے، پھل لگا دیتے، طرح طرح دے کھانے سجا دیتے اور ہر پلیٹ دے اندر چھری نو رکھ دیتا گیا۔ اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ فرماتے نے فلما سمعت بمکرہن ارسلت الیہن وآتدت لہن متکئا وآتت کل واحدۃ منہن سکینا۔ حضرات محترم اللہ دا قرآن کہہ رہا ہے جدو زلیخا نے گل سنی تے انہیں جناب دعوت کی تھی عورتاں دی، ساریاں عورتاں نو بلایا گیا، دعوت تے بلایا گیا، اچھے انتظام کیتے گئے، قلین بچھا دیتے گئے، بہترین بیڈ سجا دیتے گئے۔ حضرات محترم عورتاں آ کے بیٹھ گئیاں، جدو آ کے بیٹھ گئیاں انہاں دے ہتھاں تے اندر چھڑیاں پکڑا دیتیاں گئیاں۔ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے وَآتَدْتْ لَهُنَّ مُتَّكَئًا وَآتَتْ كُلَّ وَاحِدَةٍ۔ ہر ایک دے ہاتھ دے اندر چھری پکڑا دیتی گئی ہے، جناب انہاں دے ہاتھ دے اندر پھل بھی پکڑا دیتے گئے نے۔ اور سیدنا یوسف علیہ السلام میں قربان جاواں، سیدنا یوسف علیہ السلام تو میں صدقے جاواں۔ حضرت یوسف علیہ السلام کو زلیخا کہنے لگی اے یوسف ذرا انہاں دے سامنے آتے سینا، انہاں دے سامنے اپنا چہرہ لے کے تے آ۔ حضرت یوسف علیہ السلام نے حکم دے دیتا گیا، لیکن میں قربان جاواں سیدنا یوسف علیہ السلام دی رحیمی تے کریمی تو، میں قربان جاواں سیدنا یوسف علیہ السلام دے حسن و جمال تو، آپ دے حیا تو میں قربان جاواں۔ حضرت یوسف علیہ السلام جدو نکلے چاہیدہ تے ایسی انہاں دے ہتھاں دے اندر جڑے پھل پکڑائے گئے سی، جڑے فروٹ پکڑائے گئے سی، انہاں تے چھریاں جلا دیتیاں جاندیاں۔ لیکن جدو سیدنا یوسف علیہ السلام داخل ہوئے نا کمرے دے اندر، نظر نو نیچے چکایا آیا ہے، نظر نو نیچے کیتا آیا ہے۔ حضرت یوسف علیہ السلام جدو گزرے انہاں دے درمیان چوں انہاں عورتاں نے ویکھیا تے ویکھ کے پھل کٹن دے بجائے انہاں نے اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں، انہاں نے اپنے ہتھاں تے چھریاں۔ یہ اللہ دا قرآن کہہ رہا ہے، میں اپنی گل نہیں کر رہا۔ مالک کائنات دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہا ہے۔ اللہ فرماتے نے وَقَالَتِ اخْرُجْ عَلَيْهِنَّ فَلَمَّا رَأَيْنَاهُ أَكْبَرْنَاهُ وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔
حضرت یوسف علیہ السلام جدو انہاں ویکھیا انہاں نے پھل کٹن دے بجائے اپنے ہتھاں دیاں انگلیاں کٹ لیاں اپنے نرم و نازک ہاتھ کٹ لے حضرات محترم اللہ پاک نے سونی انہاں بنایا ہے خوبصورت انہاں بنایا ہے میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے اللہ پاک نے یوسف پیغمبر نو انہاں سونا بنایا ادھی دنیا دا حسن ایک پاسے میرے پیارے پیغمبر دا یوسف دا حسن ایک پاسے اللہ پاک نے انہاں خوبصورت بنایا سیدنا یوسف علیہ السلام نو میں قربان جاواں جدو انہاں ہتھاں تے چھریاں چلا لیاں تے کی کہندیاں نے اے تے بندہ لگدا ہی نہیں اے تے بشر لگدا نہیں اے تے اللہ دا قرآن کہہ رہا وَقُلْنَا حَاشَا لِلَّهِ مَا هَذَا بَشَرًا اے تے بندہ لگدا ہی نہیں اے کی لگدا ہے اِنَّ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ فرشتہ لگدا ہے اے تے بندہ لگدا ہی نہیں اے تے فرشتہ لگدا ہے اے بڑیاں حیران ہویاں اے کہن لگیاں زلیخا سچی ہے چہرہ بڑا سونا ہے بڑا خوبصورت نوجوان ہے ایتھے میں قربان جاواں سیدہ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ایتھے یوسف پیغمبر ہے انہاں نے یوسف پیغمبر دے حسن ویکھیا تے انگلیاں کٹ لیاں اگر ویکھ دیاں میرے سر دے تاج آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھ دیاں ایتھے تا انگلیاں کٹیاں سی انہاں نے اپنے جگراں تے چھریاں چلا لینیاں سی اللہ نے آمینہ دے لال نو سب تو سونا بنایا حسین بنایا حضرات محترم جدو اے گلہ ہویاں نا جدو ویکھ لیا گیا دیدار کر لیا گیا پھر ساریاں کٹیاں ہو کے یوسف علیہ السلام دے کو لا گئیاں اے زلیخا کہن لگی میں اے دیتوار کر دی رواں گے نو معافی نہیں دیا گی جدو تک میں اپنی حسرت نو پورا نہ کر لواں جدو تک میں اپنی چاہت نو پورا نہ کر لواں اے ساریاں کنان دی مصر دیا عورتاں جڑیاں نے اے کہن لگیاں یوسف علیہ السلام نو اے یوسف پیغمبر جی اللہ پاک نے تینو بڑی عزت نہ نوازیا ہے اللہ پاک نے تینو بڑے مقام نہ نوازیا ہے اللہ پاک نے تینو بڑا حسن عطا کیتا ہے کیڑی گل ہے زلیخا دا تیرے تے دل آ گیا ہے تو زلیخا دی چاہت نو پورا کر دے زلیخا دی بات نو مان جا انہیں تینو جیل اندر داخل کروا دینا ہے انہیں تینو جیل اندر قید کروا دینا ہے حضرت یوسف علیہ السلام کی فرماتے نے حضرت یوسف علیہ السلام فرماتے نے مینو ایسا گناہ کرنا گوارا نہیں ایسی بدمزگی کرنا گوارا نہیں ایسی کھے کھانا گوارا نہیں مینو جیل اندر جانا گوارا ہے اللہ اکبر کبیرہ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے زلیخا کہن لگی تسی میرے بارے جدو گلاں کر دیاں سی ہن ویکھو تسی ویکھیا تے برداشت نہیں کر سکیاں تسی اپنی ہاتھاں تے انگلیاں تے چھریاں چلا لیاں نے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قالت فذالکن الذی لمتننی فیہ ولقد راودتہ عن نفسہ فاستعصم ولئن لم یفعل ما آمرہ لیسجنن لیکونن من الساغرین اللہ اکبر کبیرہ سیدنا یوسف علیہ السلام فرماتے نے نینو جیل اندر جانا گوارا ہے اے مصر دی عورتوں کیویں دیاں گلاں کر دیاں جے میں گناہ نہیں کر سکدا میں زلیخا دی خواہش نو پورا نہیں کر سکدا اللہ اکبر کبیرہ میں قربان جاواں سیدنا یوسف علیہ السلام تے حکم دیتا پے سی ان عورتاں دے سامنے آئے تے زلیخا دے حکم دے نال کیوں انہاں دے گھر دے اندر جوانی تے مراحل چڑھن والے انہاں دے گھر دے اندر کھان پین والے حضرات محترم حضرت مولانا دستار مرحوم رحمت اللہ علیہ نے بڑا پیارا ترجمہ کیتا تے کمال کر دیتی کی آندے نے حکم او دے وچ تابع رہ کر حکم او دے وچ تابع رہ کر تے رب خوشیاں کردا
یوسف کہندا خوشیاں کولوں میرا ہن دل نے دل ہے ڈردا قید چنگی لکھ واری مینوں قید چنگی لکھ واری مینوں تے اے ہے درد مندیرا کر میرا وچ زندان ڈیرا تے مڑ کرانا پھیرا حضرت یوسف علیہ السلام کہتے نے مینوں جیل اندر جانا گوارا ہے لیکن گناہ کرنا گوارا کوئی نہیں مینوں زلیخا دی گل مننا گوارا کوئی نہیں حضرات نے قربان جاواں سیدنا یوسف علیہ السلام دے حسن و جمال تو حضرت یوسف علیہ السلام نے جیل اندر جانا گوارا کر لیا حضرات محترم عزیز مصر جیڑا ہے انہوں پتہ لگ گیا کہ مصر دے اندر میری بیوی دے بارے لوگ گلاں کر رہے نے اس تو بہتر ہے کہ حضرت یوسف علیہ السلام نو جیل دے اندر بند کر دیتا جائے جیل دے اندر داخل کر دیتا جائے حضرت یوسف علیہ السلام نو بے گناہ جیل اندر بند کیتا جا رہا ہے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ہے مالک کائنات دا قرآن کہہ رہا ہے وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي حضرت محترم میں قربان جاواں حضرت یوسف علیہ السلام جو جیل اندر چلے گئے بہت بڑی جیل دے اندر بہت زیادہ قیدیاں نو قید کیتا گیا ہے اس جیل دے اندر دو نوجوان اور بھی موجود نے حضرت یوسف علیہ السلام دے نال دو نوجوان اور بھی موجود نے وہ دو نوجوان کون نے عزیز مصر دے چاند والے ایک ساقیے قرآن اندر آندہ ہے ایک ساقیے جڑا شراب کھول کے پلان والا عزیز مصر نو اور دوسرا روٹیاں پکا کے کھوان والا عزیز مصر نو حضرات محترمین نے کی پراپوگنڈا کیتا ہے عزیز مصر دے بارے گلاں کر رہے نے کہ یار ساقی نو کہنے لگے تو انج کر شراب تے تو پلانا ہی پلانا ہے شراب دے اندر زہر نو شامل کر دے جدو زہر نو شامل کرے گا عزیز مصر پیے گا تے جناب دنیا تو ختم ہو جائے گا ایدہ نام و نشان مٹ جائے گا ساقی کہنے لگیا میں ایویں دا کام نہیں ہو کرنا میں ایویں دا کام نہیں ہو کرنا پھر باورچی نو آکھیا گیا تو روٹیاں پکانا ہے تے کھانا بنانا ہے کھانے دے اندر زہر ملا دے کھانے دے اندر زہر ملا کے عزیز مصر دے سامنے پیش کر دے اور جدو کھانا کھائے گا کھانا کھان تو بعد او دا کم تمام ہو جائے گا جدو جناب کھانا سامنے پیش کیتا گیا انہاں دونوں نوجواناں دے وچوں گل کرن والا ایک گل کردا ہے کہن لگیا عزیز مصر جی کھانے دے اندر زہر نو ملایا گیا ہے کھانے دے اندر زہر نو شامل کیتا گیا ہے باورچی کہن لگیا نہیں جی کھانے اندر زہر نو شامل نہیں کیتا گیا بلکہ شراب اندر زہر نو شامل کیتا گیا ہے جڑا تسی شراب پینا چاہندے ہو اے دے اندر زہر نو شامل کیتا گیا ہے عزیز مصر کہنے لگیا چلو میں چیک کر لینا میں نو پتہ چل جائے گا کہ کدے اندر زہر شامل کیتا گیا ہے عزیز مصر کہنے لگیا اے جڑی شراب ہے ساقی نو کہنے لگیا تو پی کے بغا ساقی نے جناب گلاس اٹھایا تے شراب نوش کرنا شروع کر دیتا پینا شروع کر دیتا جدو پی لیا تے کچھ بھی نہیں ہویا ساقی نو کچھ بھی نہ آیا جڑا کھانا سی باورچی نے بنایا سی ایک کہنے لگیا عزیز مصر ہن کھانا تو کھا کے بغا باورچی کہنے لگیا کھانا میں کوئی نہیں ہو کھانا میں نہیں ہو او کھانا جدو جانورہ دے سامنے پیش کیتا گیا جانورہ دے سامنے کھانا سٹیا گیا او جنہ جانورہ نے کھانا کھاتا سی او جانور زہر دی وجہ تو موقع تے مر گئے انہاں دو نوجواناں نو جیل اندر داخل کر دیتا گیا حضرت یوسف علیہ السلام دے نال اے دوویں قید کر دیتے گئے نے حضرت محترم سیدنا
یوسف علیہ السلام جیل دے اندر اللہ پاک نے بڑا حسن عطا کیتا ہے، بڑیاں روشنیاں عطا کیتیاں نے سیدنا یوسف علیہ السلام نو۔ میں قربان جاواں حضرت یوسف علیہ السلام میں تھے بیماراں دی بیمار پرسی کر دینے، ضعیفاں دی مدد کر دینے، ہر کسی دی تیمارداری کرن واسطے جیل دے اندر جاندے نے، رات نو کھڑے ہو کے جیل اندر رب دے سامنے گریہ زاری کر دینے۔ میں قربان جاواں اے نوجوان ویکھ دینے حضرت یوسف علیہ السلام نو، اے بندہ بڑا نیک ہے، اللہ نے حسن بھی بڑا دیتا ہے، خوبصورتی بھی بڑی عطا کیتی ہے، تے اللہ دا بندہ رات نو رب دے سامنے کھڑا ہو جاندا ہے، رب دے سامنے عبادت کرنی شروع کر دیندا ہے۔ ایتھے مولانا عبدالستار مرحوم نے قلم اٹھایا رحمت اللہ علیہ تے بڑے پیارے انداز نال بیان کردے نے، آدھے نے کرن روایت قید یوسف نو جتنی مدت ہوئی، کرن روایت قید یوسف نو جتنی مدت ہوئی، تو کاراں وچ شامل رہندا، تو کاراں وچ شامل رہندا، تیجا عمل نہ کوئی، خبر بیماراں مدد ضعیفاں، خبر بیماراں مدد ضعیفاں، تے جتنی مدت ہووے نہیں تا دردوں رب ول ہووے، نیت نماز کھلووے، جان اکیلی یار نہ بیلی، جان اکیلی یار نہ بیلی، عیش آرام نہ کوئی، اس غم اندر یوسف کوڑوں، اس غم اندر یوسف کوڑوں، قضا نماز نہ ہوئی، 900 علم یوسف نے پایا، 900 علم یوسف نے پایا، رحمت فضل حقانی، جو کہ عربی علم یونانی، علم پورا سریانی، اللہ اکبر کبیرہ۔ سیدنا یوسف علیہ السلام جیل اندر ضعیفاں دی مدد کر دینے، کمزوراں دی مدد کر دینے، بیماریاں دی بیمار پرسی کر دینے۔ حضرت یوسف علیہ السلام رات نو رب دے سامنے عبادتاں کر دینے۔ اس جیل دے اندر آن والیاں نو خواب آیا ہے، وہی دو نوجوان جڑے حضرت یوسف پیغمبر دے نال سن، انہاں نو خواب آیا ہے۔ او نوجوان کہن لگے شکل دا تے بڑا سونا لگنا ہے، اللہ نے بڑا سونا بنایا ہے، اللہ نے علم بھی دیتا ہوئے گا، اللہ نے علم بھی دیتا ہے، رات نو رب دے سامنے کھڑا کے گریہ زاری بھی کرنا ہے۔ سانو خواب آیا ہے، خواب اندر سی کی ویکھنے آ، وہ خواب دی تعبیر تے دسنا۔ حضرت یوسف علیہ السلام دے نال ایک گلاں کری جا رہے نے، ادھر اللہ قرآن دا حصہ بنائی جا رہا ہے۔ رب کائنات دا قرآن کہہ رہا ہے، آؤ ذرا مالک کائنات دا قرآن سنو۔ رب العالمین دا قرآن کہندا ہے قالا، رب العالمین دا قرآن کہہ رہا ہے قالا احدہما انی ارانی عاصر خمرا وقال الاخر انی ارانی احمل فوق راس خبزا تاکل الطیر منہ نبئنا بتأویلہ انا نراک من المحسنین۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، انہاں نو خواب آیا، کہنے لگے یوسف پیغمبر سونا بھی بڑا ہے، اللہ نے تنو خوابہ دی تعبیر بھی دیتی ہوئے گی، تو سانو خواب دے دس۔ پہلا کہندا ہے میں نو خواب آیا ہے کہ میں جناب انج ویکھیا ہے، کہنے لگیا میں اپنے سر تے روٹیاں رکھیاں نے۔ پہلا کہندا میں ویکھیا کہ میں شراب نچوڑی جا رہا ہوں،
شراب نچوڑی جا رہے ہیں اور دوسرا کہتا میں سر تے روٹیاں رکھیاں نے اور کبے جڑے نے آ کے میرے سر تو روٹیاں نوچی جا رہے نے انہاں نے خواب دسیا تے حضرت یوسف علیہ السلام نے اس خواب دی تعبیر نہ کی تھی کہنے لگے میں تانوں خواب دی تعبیر ضرور دساں گا لیکن چند ٹائم ٹھہر کے دساں گا کدوں دسنا ہے رب العالمین دا قرآن کہہ رہا ہے اللہ ذوالجلال فرماتے نے قال لا یاتیکما طعام ترزقانہ الا نبعتکما بتاویلہ قبل ان یاتیکما ذالکما مما علمنی ربی حضرت یوسف علیہ السلام کہندے نے پہلے دو چار گلاں کر لئیے کھانا آئے گا تے کھانا کھا لیا جے شام دا کھانا آئے گا یا صبح دا کھانا آئے گا جتوں بھی کھانا آئے گا وہ کھانا کھا لیا جے کھانا کھان تو بعد میں تانوں خواباں دی تعبیر دس دیاں گا حضرت یوسف علیہ السلام نے موقع اٹھا دے آیا موقع تو غنیمت جان دے آیا باز کرنا شروع کر دیتا جیل دے اندر وعد ہو رہا ہے خطاب ہو رہا ہے حضرت یوسف علیہ السلام دا تے خطاب کی ہو رہا ہے توحید تے وعد ہو رہا ہے حضرت یوسف علیہ السلام نے وعد کرنا شروع کر دیتا حضرت یوسف علیہ السلام فرماتے نے انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرۃ هم کافرون حضرت یوسف علیہ السلام وعد کری جا رہے نے خطاب کری جا رہے نے حضرت یوسف علیہ السلام جیل دے اندر توحید بیان کر رہے نے آندے نے اسی انہاں دی گل نہیں مننی جڑی اللہ نو نہیں من دے اسی انہاں دی گل دا پیرا دینا ہے جڑے ایک اللہ نو منن والے نے اسی انہاں دی گل دے نال پیار کرنا ہے جڑے اللہ دے نال پیار کرن والے نے حضرت محترم سیدنا یوسف علیہ السلام کہندے نے آپا کناں دی گل مننی ہے واتبعت ملت آبائی ابراہیم و اسحاق و یعقوب ما کان لنا ان نشرک باللہ من شیء ذالک من فضل اللہ علینا وعلی الناس ولکن اکثر الناس لا یشکرون حضرت یوسف علیہ السلام بات کری جا رہے نے آندے نے آپا کنہ دی گل مننی ہے جدے تے میرے باپ دادا عمل کرتے رہے جدے تے میرے باپ نے عمل کیتا ہے حضرت یعقوب علیہ السلام جدے تے میرے دادا نے عمل کیتا ہے حضرت اسحاق علیہ السلام جدے تے میرے پردادا نے حکم تے آرڈر تے منے ہے جن آرڈر منے ہے حضرت ابراہیم علیہ السلام انہاں نے رب منے ہے تے عرش والے نو منے ہے انہاں نے دادا منے ہے تے عرش والے نو منے ہے انہاں نے مشکل کشا منے ہے تے عرش والے نو منے ہے اس واسطے حضرت یوسف پیغمبر فرماندے نے رب ایک چنگا ہوندا یا دو چنگے ہوندے نے بات ہو رہا ہے حضرت یوسف علیہ السلام سوال کر دے نے کہ رب ایک چنگا ہوندا ہے کہ دو چنگے ہوندے نے کہنے لگے جی رب تے ایک ہی چنگا ہے جڑا عرش والا داتا ہے اللہ نے قرآن دا حصہ بنا چھڑیا یہ دعوت جڑی سیدنا یوسف علیہ السلام دے رہے نے مالک کائنات دا قرآن بڑے پیارے انداز نال اعلان فرما رہا ہے اللہ ذوالجلال فرماتے نے حضرت یوسف علیہ السلام جیل دے ساسیاں نو کہہ رہے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ خیر ام اللہ الواحد القہار ایکو رب انہوں داتا مننا ہے انہوں مشکل کشا مننا ہے انہوں حاجت روا مننا ہے پھر میں کیوں نہ ترجمہ کر دیا داتا کون ہے داتا ایک تے منگتے داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں
کون اللہ ہے؟ داتا ایک تے منگتے، داتا ایک تے منگتے، لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ بھرے سب دیاں جولیاں، داتا ایک تے منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں، خالق مالک رازق عالی، خالق مالک رازق عالی، او غنی اسی منگتے سارے، موڑے چولیاں کدی نہ خالی، منگتے فقیران دیاں، منگتے فقیران دیاں، سمجھدا او بولیاں، داتا ایک تے منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں، داتا ایک تے منگتے منگتے، لکھاں دیاں ٹولیاں۔ حضرت محترم حضرت یوسف علیہ السلام نے وعد کیتا، وعد کروں تو بعد میں قربان جاواں، ہن آئے نے خواباں دی تعبیر وال، کہن لگے آجو میرے ساتھیو، ہن میں تانوں خواباں دی تعبیر دسن لگیا، ہن خواباں دی تعبیر دسی حضرت یوسف علیہ السلام نے، کی تعبیر دس دے نے؟ اللہ دا قرآن کہہ رہا ہے، اللہ ذوالجلال دا قرآن بڑے پیارے انداز نال اعلان فرما رہا ہے، اللہ دا قرآن کہندا یا صاحب السجن اما احدکما فیسکی ربہ خمرا واما الاخر فیسلب فتاکل الطیر من رأسه قضی الامر الذی فیہ تستفتیان۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت یوسف علیہ السلام کہہ رہے ہیں جن نے ویکھے آئے، حضرت یوسف علیہ السلام فرمان دینے جن نے ویکھے ہے کہ وہ ساکی شراب پلائی جا رہے ہیں، وہ 3 دنوں تو بعد جیل چو رہائی پا کے چلا جائے گا، تے جن نے ویکھے ہے وہ دے سر تے روٹیاں رکھیاں نے تے پرندے نوچی جا رہے ہیں، انہوں سولی چڑھا دیتا جائے گا۔ جدو سیدنا یوسف علیہ السلام نے ایک خواب دی تعبیر دس دیتی، وہ تو کہنے لگیا وہ نہیں جی نہیں، ایک گل نہیں، اسی تے مذاق کیتا، سانو تے خواب آیا ہی نہیں۔ حضرت یوسف علیہ السلام فرماتے نے کہ میں دیاں گلاں کر دے جیں، ہن خواباں دی تعبیر ہو گئی ہے، ہن ہو کے رہ گا، ہن خواب اس طرح پورا رہ گا۔ حضرت محترم سیدنا یوسف علیہ السلام نے جدو خواب دی تعبیر کر دیتی، 3 دنوں تو بعد جڑا ساکی سی انہوں رہا کر دیتا گیا ہے، خواب پورا ہو گیا۔ حضرت یوسف علیہ السلام جڑا خواب دسیا ساکی نو رہا کرن لگے نے، جدو رہا ہون لگے ساکی دے سیدنا یوسف علیہ السلام کی کہندے نے، حضرت یوسف علیہ السلام فرماتے نے اے جیل دیا میرے ساتھیا، جدو جائیں گا تے جا کے اپنے بادشاہ دے کول میرا بھی ذکر کر دیں، اے کہہ دیں کہ میرے نال ایک اور نوجوان ہے جنہوں بے گناہ قید کیتا گیا ہے۔ کہنے لگا کوئی گل نہیں جی یوسف پیغمبر جی، اگر میں رہا ہو گیا تو میں جا کے دس دیاں گا بادشاہ نوں کہ میرے نال ایک اور نوجوان ہے، انہوں بلا وجہ میں قید کیتا گیا ہے، ਉਹਦਾ گناہ بھی کوئی نہیں۔ حضرات محترم اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے، مالک کائنات دا قرآن وَقَالَ لِلَّذِي ظَنَّ أَنَّهُ نَاجٍ مِّنْهُمَا اذْكُرْنِي عِنْدَ رَبِّكَ فَأَنْسَاهُ الشَّيْطَانُ ذِكْرَ رَبِّهِ فَلَبِثَ فِي السِّجْنِ بِضْعَ سِنِينَ۔ اللہ اکبر کبیرہ۔ میں قربان جاواں سیدنا یوسف علیہ السلام، حضرت یوسف علیہ السلام نے اس نوجوان نو آکھیا سی جا کے میرا ذکر کر دی، جا کے دس دیں کہ فلاں نوجوان ہے، انہوں بھی قید کیتا گیا ہے۔ جدو بندہ جیل چو آزاد ہو جائے، آزادی مل جائے تے بندے نو خوشیاں ہی بڑی ہوندیاں نے، جیل اندر تے قرار کیتا ہے میں جا کے دس دیاں گا۔ جدو بادشاہ کھل گیا تے جا کے بھول گیا، شیطان نے بھلا دیتا۔
शैतान ने भुला दिता। हजरत यूसुफ अलैहिस्सलाम दे बारे आंदा है वो ऐसा भुलिया कि 12 साल सैयदना यूसुफ अलैहिस्सलाम कैद अंदर रहे। किन्ने साल बोलो, किन्ने साल, उच्ची बोलो, किन्ने साल, 12 साल हजरत यूसुफ अलैहिस्सलाम कैद अंदर रहे। फिर एक मौका ऐसा आया रिहाई का सबब किंज बनया, मैं कुर्बान जावा। अल्लाह अपने नबियां दा हिफाजत फिर किंज करदा है। वो बादशाह नू ख्वाब आया है, बादशाह नू ख्वाब आया, ख्वाब की आया है हजरत मोहतरम सैयदना यूसुफ अलैहिस्सलाम में कुर्बान जावा। जो जेल अंदर ने 12 साल दा अरसा गुजारिया है, उथे अबू दियां यादां भी आ गईयां, बाप याद आ गया यकूब पैगंबर, ते रोन लग पे ते खत लिखन लग पे कि मैं अब्बा जान नू खत लिखना। जिबरील अमीन आया करदे सी। अल्लाह कहंदे मेरे जिबरील मेरे प्यारे यूसुफ पैगंबर दियां जाके खबरां लिया कर, क्यों पुछण वाला कोई नहीं जेल अंदर, ना बाप आके पुछण वाला है, ना भरा आके पुछण वाले ने, कल्ला कह दे जेल अंदर मेरा यूसुफ परेशान ना हुंदा है। जिबरील आया करदा, आके पुछया करदा। हजरत मोहतरम सैयदना यकूब अलैहिस्सलाम दे बारे हजरत यूसुफ सवाल करदे ने, जिबरील मेरे अब्बे दे बारे भी दस दे, मेरे अब्बू दा की हाल है, मेरे अब्बू दा की हाल है। जेल दे अंदर इन्ने साल हो गए, मैं बेगुनाह कैद कीता गया, कोई पुछण वाला नहीं, ना कोई भरा आके पुछदा है, ना अब्बे नू पता है, ना मेरे बाप नू पता है मेरा बेटा किहड़ियां कैदां दे अंदर है, किहड़ी जेल अंदर बंद कीता गया है। इत्थे हले दिल ने कलम उठाया ते बड़ा प्यारा तर्जमा करदा है, की आंदा है, विच विछोड़े तेरे यूसुफ ते इस दियां अखां गईयां। जिबरील अमीन कहंदा यूसुफ पैगंबर जी तेरे अब्बे ने ते रो रो के अखां दा नूर ही खत्म कर लिया, वब यज़्ज़त वैना अखां दा नूर ही खत्म हो गया है। विच विछोड़े तेरे यूसुफ ते इस दियां अखां गईयां, नूर न रहा चश्मा अंदर ते तेरियां विच जुदाइयां। सुन यूसुफ हाल अबूदा ते रो रो जारी रोवे, पैगंबर विच मेरियां दर्दां ते बहुत जली दुश्वारी। हजरत यूसुफ अलैहिस्सलाम जेल अंदर हुण सबब बन लगे, सबब बनन लगे है। इधर बादशाह नू ख्वाब आया है, ख्वाब अंदर की वेखदा है, ख्वाब अंदर की वेखदा है। अल्लाह पाक दा कुरान ऐलान फरमा रहा है, वक़ाल अल मालिकु इन्नी अरा सबा बकरातिन सिमानिन याकुलुहुन्ना सबउन इजाफुन व सबउ सुंबुलातिन खुज़रिन व उखरु याबिसात। इन्हें ख्वाब अंदर वेख्या है 7 गावां ने बड़ियां सेहतमंद ते 7 गावां ने कमजोर दियां, वो जड़ियां कमजोर ने वो सेहतमंद नु खा रही ने। इन्हें अपने हवारियां नु बुला लिया, अपने करीबियां नु बुला लिया। बादशाह कहन लग्या दसो मैनू जड़ी ख्वाब आई दी तबीर करो। वो कहन लगे बादशाह सलामत ये ते एवें ख्वाब आई, झूठी ख्वाब है, एदी कोई तबीर कोई नहीं। ये कहन लग्या तुसी मेरियां खांदे जे, मेरा पींदे जे, तुहानू ख्वाबां दी तबीर दा नहीं पता। उत्थे ओ साकी बैठा सी जड़ा जेल चो आजाद होके गया सी, ओनू याद आ गया। कहन लग्या बादशाह सलामत मैनू इजाजत दिओ, मैनू इजाजत दिओ, मैं जाना। मेरे नाल एक नौजवान सी, मैनू याद आया 12 साल गुजर गए, मैनू याद आया मेरे नाल एक नौजवान ख्वाबां दी तबीर बड़ी चंगी दसदा है। घोड़ा दिता गया, साकी नू घोड़े ते सवार करके जेल वाल रवाना कर दिता। चलदा चलांदा साकी पहुंचया, हजरत यूसुफ अलैहिस्सलाम ने वेख्या ते ताना नहीं दिता। ये नहीं आख्या आ गया इन्ने देर बाद, पूछया जाके जी साडे बादशाह सलामत ने ख्वाब आया है, इहदी तबीर ते दसो। हजरत यूसुफ अलैहिस्सलाम ने तबीर दसी। की तबीर दसी? हजरत यूसुफ अलैहिस्सलाम कहते ने 7 साल ऐसे आणगे अल्लाह बड़ा अनाज अता करेगा, बड़ा गल्ला अता करेगा।
تے 7 سال قید سیلی دے آ جان گے کھان واسطے کچھ نہیں ملے گا اس واسطے جڑے 7 سال ایسے آن جد اندر بارشاں بھی آن جد اندر ہریالی ہوئے ادو انج کریا جے جڑیاں بنجر زمیناں نے انہاں نو بھی آباد کر لیا جے فصل بوتی لا لیا جے فصل بوتی لا کے تے اناج اپنا جمع کر لیا جے جڑے آن والے 7 سال قید سالی دے ہون گے جدوں تانوں اناج نہیں ملنا ادو تسی او اناج استعمال کر سکو گے اے دس دیتا حضرت یوسف علیہ السلام نے تے خواباں دی تعبیر پوچھ کے واپس آ گیا ہے تے آ کے بادشاہ نو دس دے اے بادشاہ سلامت میں اے خواب پوچھ کے آیا جدو خواب دسے آ گیا تے بادشاہ سلامت کہندا ہے او کیڑا ایسا غلام ہے جنوں جیل اندر قید کیتا گیا ہے تے بے گناہ کی قید کیتا گیا ہے انہوں خواباں دی تعبیر انہیں دسی تینوں آزاد کیتا جائے انہاں پیراں تے واپس جا حضرت یوسف پیغمبر دی آزادی دا اعلان کر گیا انہاں پیراں تے واپس آیا سواری تے سوارے ویکھو نا پیغمبر ہی ہویا کردا ہے جدو واپس آیا آ کے کہنے لگا یوسف پیغمبر جی تہاڈیاں رہائیاں دا اعلان ہو گیا ہے حضرت یوسف علیہ السلام نے جڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہو سکدا حضرت یوسف علیہ السلام فرماتے نے میں انج رہا ہو کے نہیں جانا تو چلا جا واپس اپنے علاقے اندر واپس چلا جا حضرت یوسف علیہ السلام کی کہندے نے وقال الملك اتوني به فلما جاءه الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة التي قطعن أيديهن کی فرمایا واپس چلا جا اپنے بادشاہ دے کول میں رہائی نہیں لینا چاہتا کدوں تک جا کے پہلے انہاں دا حال پوچھ جنہاں نے میرے تے تہمتاں لائیاں نے تے جنہاں دی وجہ تو میں جیل اندر آیا ہوا بادشاہ سلامت نو جا کے کہہ دے جنہاں نے میرے تے تہمتاں لائیاں نے پہلے انہاں نو جمع کر انہاں کولوں پوچھ کہ یوسف واقعی صاف تے پاک کے گناہ تے نہیں کیتا کیوں یوسف پیغمبر جیل چوں باہر جائے تے لوگ انگلیاں اٹھان یہ ہوئیے جن نے زلیخا نال منہ کالا کیتا ہے میرے بارے گلاں کرن میں نہیں چاہتا جا واپس جا بادشاہ دے کول جا کے انہاں نو اکٹھا کرو گواہ اکٹھے کرو پھر آواں گا غلام واپس آ گیا بادشاہ دے کول آ کے دسیا کہ جی او غلام حضرت یوسف علیہ السلام نے تے اگوں جواب دیتا ہے بادشاہ سلامت نے ساریاں عورتاں نو جمع کر لیا قرآن اندر آندا ہے جدوں جمع کر لیا تے پوچھیا دسو اس یوسف دے بارے تہاڈا کی خیال ہے دسو اس یوسف دے بارے تہاڈا کی خیال ہے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے فلما جاءه الرسول قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة اللاتي قطعن أيديهن پوچھو نہ دے بارے جنہاں نے اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں انہاں عورتوں کول پہلے پوچھیا جائے انہاں نو بلا لیا بادشاہ نے جمع کر لیا قال ما خطبكن اذ راوتن يوسف عن نفسه قلنا حاشا لله ما علمنا عليه من سوء قالت امرأة العزيز انہاں ساریاں عورتوں نو جمع کر لیا گیا او کہن لگیاں بادشاہ سلامت یوسف پیغمبر نے کوئی گناہ نہیں کیتا گناہاں تو پاک دے صاف ہے پھر زلیخا نو بلایا گیا اے زلیخا جڑیاں تو تہمتاں لگائیاں نے 12 سالہ دی قید کٹی ہے یوسف پیغمبر نے 10 پودے تے تہمتاں لگائیاں نے کیا انہیں گناہ کیتا ہے کہ نہیں کیتا زلیخا کہن لگی میرے نالوں نے ایسا کوئی کام نہیں کیتا میرے نالوں نے کوئی گناہ نہیں کیتا زلیخا نے جدو اقرار کیتا اہل دل نے تے قلم اٹھایا تے بڑی پیاری ترجمانی کیتی تے کی آندہ ہے کہے نیک مسافر نرم طبیعت قیدی ایک نمانا اہل عبادت اہل سخاوت صاحب علم سیانا شاہ فرمایا اتنی خوبی جس دے اندر آئی اس پایا قید خانے ساکی عرض سنائی
عمل برائی بھی اس دے اتے اوپر کسے شکایت لائی ناحق قیدی ہویا پردیسی ناحق قیدی ہویا پردیسی سخت مصیبت سیٹی حضرت یوسف علیہ السلام قید اندر زلیخا کی کہن دیئے زلیخا کہہ رہی ہے انہیں گناہ نہیں ہو کیتا انہیں غلطیاں نہیں ہو کیتیاں سچ حقیقت بولی زلیخا خود اقراری ہوئی سچ حقیقت بولی زلیخا خود اقراری ہوئی جو کچھ ہویا میں تھی ہویا یوسف دوست نہ کوئی اللہ اکبر کبیرہ گلانڈ وال لے کے جائیے حضرت یوسف علیہ السلام نے بارے گوائیاں مل گئیاں پھر ساکیوں بھیجا جا ساکیوں دوبارہ جا یوسف علیہ السلام دے کل دوبارہ جا انہاں نے تیریاں گوائیاں دے دیتیاں نے اللہ نے تنوں بری کر چھڑے آئے تینوں رہائیاں مل لگیاں نے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے 13واں پارا مالک کائنات دا قرآن کہہ رہا ہے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور الرحیم حضرت یوسف علیہ السلام نو رہائیاں مل لگیاں نے جدو حضرت یوسف علیہ السلام جیل چو باہر نکلن لگے تے جیل دے بڑے بڑے امیرانوں کہن لگے جیلرانوں کہن لگے میں 2-4 گلاں جیل دے دروازے تے لکھنا چاہنا حضرت یوسف علیہ السلام نے جیل دے دروازے تے کیڑیاں گلاں لکھیاں پہلے نمبر تے حضرت یوسف علیہ السلام فرماتے نے جیڑی غماں دا کارے دکھاں دا کارے مصیبتاں دا کارے دوسرے نمبر تے حضرت یوسف علیہ السلام نے کی گل لکھی ہے اس زندیاں دا قبرستان ہے اس زندیاں دا قبرستان ہے نہ کو جان دی خبر لیندہ ہے نہ کو آن دی خبر لیندہ ہے تیسرے نمبر تے حضرت یوسف علیہ السلام دیکھ دینے اے دشمنہ دا پتہ لگ دے کیڑے دشمن نے جدو بندہ جیل اندر چلا جائے اور راضی ہوندے نے چنگا ہویا جیل اندر چلا گیا ہے اے تے پتہ لگ دے کھرے تے کوٹیاں دا چوتھے نمبر تے حضرت یوسف پیغمبر فرمان دینے اے تے پتہ لگ دے دوست کونے اے تے پتہ لگ دے یار کونے اے تے پتہ لگ دے سجن کونے اے تے پتہ لگ دے جانا فدا کرن والا کونے میں قربان جاواں حضرت یوسف علیہ السلام دیاں رہائیاں اور لگیاں نے کوڑا لے آندہ گیا بڑا خوبصورت کلین وشا دیتے گئے نے سیٹاں دے سجے کبے پیرے دار کھڑے کر دیتے گئے نے اور یوسف پیغمبر جیل جو رہا ہون لگے آئے کلین وشا دیتے گئے نے 8 میل دے فاصلے دے کلین وشا گیا ہے حضرت یوسف پیغمبر نو سوار کیتا گیا کوڑے تے سوار ہو کے جا رہے نے ادھر وزیر خزانہ جڑا ہے انتظار اندر ہے کہ یوسف آن والا ہے پیغمبر یوسف آن والا ہے رہائی کر کے جدو یوسف علیہ السلام پہنچ گئے مصر اندر مصر دے بازار اندر اور سجنا وزیر خزانہ دے دروازے دے کلا کے دستک دیتی تے کہندے نے السلام علیکم السلام علیکم بادشاہ 40 زمانہ جاندہ سی انہیں گل سنی تے کہن لگیا اے یوسف اے کیڑی زبان ہے کیڑی زبان اندر گل پیا کرنا ہے حضرت یوسف آدھے نے میرے باپ دادا حضرت اسماعیل علیہ السلام دی زبان ہے میں سلام پیش کرنا حضرت یوسف علیہ السلام نے سلام پیش کیتا اور میں قربان جاواں سیدنا یوسف علیہ السلام نو اس بادشاہ نے کیا بادشاہ کہنے لگا یوسف وزیر خزانہ تے فوت ہو گیا ہے میرا دل کرتا ہے تے تینوں میں وزیر خزانہ بنا دیا حضرت یوسف علیہ السلام نو وزیر خزانہ بنا دیتا گیا 2-4 دن ویکھیا اس بادشاہ نے کہ بڑا انصاف کرنے والا ہے اتے مال دی بڑی حفاظت کرتا ہے اتے خزانے دی بڑی حفاظت کرتا ہے 2
4 دن گزر جان تو بعد انہیں اپنا تاج اتاریا ہے، اتار کے وزیر اعظم والا تاج حضرت یوسف پیغمبر دے سر تے رکھ دیتا ہے۔ لوگاں نو جمع کر کے کہنے لگیا بادشاہ پہلے وزیر خزانہ دنیا تو ٹر گیا سی، میں وزیر خزانہ بنا دیتا ہے، ہن میں دا انصاف وے کے ایدہ جناب خزانے تے انصاف وے کے میں انو اپنا تاج دے سر تے رکھ کے انو وزیر اعظم مصر دا بنا لگیا۔ بادشاہ سلامت نے وزیر اعظم بنا دیتا، مصر دا وزیر خزانہ تو وزیر اعظم بنا دیتا گیا۔ حضرت یوسف علیہ السلام نو وزیر اعظم بنایا، بادشاہ بھی فوت ہو گیا۔ بادشاہ فوت ہویا، قید سالیاں پہ گیاں کنان اندر، آٹا نہیں ملتا کھان واسطے، کچھ نہیں ملتا کھان واسطے۔ حضرت یعقوب علیہ السلام بھی پریشان نے، بیٹیاں نو کہندے نے بیٹو کچھ کھان واسطے لے کے آؤ، کچھ ملتا نہیں پیا، بھوکے تھے، بچے مردے پہنے، تسے مردے پہنے۔ ایک قافلہ آیا، گل لمبی ہو رہی ہے، گل مکائیے انشاءاللہ پھر اگلے جمعے بیان کریں گے۔ ایک قافلہ آیا، انہیں آگے بڑیاں تعریفاں کیتیاں کہ مصر دا ایک بادشاہ ہے، وہ بڑا اللہ دے راستے دے دیندا ہے، بڑا خرچ کردا ہے، بڑا غریباں دی مدد کردا ہے۔ حضرت یعقوب علیہ السلام نے 10 پتراں نو بلایا، بلا کے آکھیا وہ جننے بھی پوتر سی نا سارا نو 10 نو بلا کے کیا جاؤ لے جاؤ، اے جنی جمع پونجی کٹھی کر لو، سونا جو بھی سی کانٹے کٹھے کر لے جاؤ تے جا کے بادشاہ نو دیا جائے، او دے کولو غلہ لے کے آیا جائے۔ اے پہنچ گیا دربار اندر، میں قربان جاواں سیدنا یوسف علیہ السلام تو اے اندر بیٹھے نے تے باہر جڑا چوکیدار ہے انہوں جا کے خط دیتا گیا کہ خط لے لے تے جڑا وزیر اعظم ہے نا مصر دا انہوں خط پہنچا دے، او دے سلام لکھیا گیا، بھائیاں دے نام لکھے گئے۔ جدو خط اندر گیا حضرت یوسف علیہ السلام نے خط پڑھیا، اتر بنا بھراواں دے نام، یہودا دا نام، ہوتی فار جو بھی نام سی اوپر نام درج کیتے گئے۔ حضرت یوسف علیہ السلام نے نام پڑھے تے اکھاں چوں آنسو آ گئے۔ ایہو بھرا نے جنہاں کو ادھر سٹے ہے، ایہو پرانے آج آٹا لین واسطے میرے کو آ گئے نے، آج بھوک پئی ہے تے میرے کو آ گئے نے۔ حضرت یوسف علیہ السلام باہر آئے، ویکھیا دیدار کیتا، سارے بھرا کھڑے نے، بھرا کہنے لگے یوسف تینوں اللہ نے بڑی عزت دتیاں نے، وزیر اعظم بنایا ہے، سی بھوکے مار دے پے ہاں، اے جمع پونجی لے کے تیرے کول آئے ہیں، سونا چاندی اے لے لے تے سانو غلہ دے دے۔ حضرت یوسف علیہ السلام نے وہ سونا چاندی پکڑیا، جمع پونجی پکڑی تے کمرے اندر لے گئے۔ جدو کھول کے ویکھیا کتے بہن دا ہار نظر آ رہا ہے، کتے والدہ محترمہ دا ہار نظر آ رہا ہے، ویکھ کے روئی جا رہے ہیں، روئی جا رہے ہیں اور کہنے لگے انہاں نو بلاؤ کمرے اندر، انہاں دی مہمان نوازی کرو، انہاں دی مہمان نوازی کرو، انہاں نو اچھا لباس پہناؤ۔ اور یوسف علیہ السلام پراوا نے ظلم کیتا ہے تے پرا کی کردہ پیا ہے، نوے لباس پہنائے گئے، پھٹے لباس اتار دیتے گئے، وہ جڑا سونا لے کے آئے سی وہ بورے اندر دوبارہ پا دیتا گیا اور آکھیا لے جاؤ اور پوچھیا کہ تسی کون جے کتھوں آئے جے، کہنے لگے سی یعقوب دی اولاد آ، پوچھیا کنے پرا جے، دسیا سی 11 پرا، 11 پرا جے نہیں 12 سی، ایک گم ہو گیا ہے، انہاں نو کی پتہ ہے یہ وہ یوسف ہے ساڑا پرا جنہوں اللہ نے وزیر اعظم بنایا، مصر دا بادشاہ بنایا۔ آج آٹا لین واسطے دے سامنے کھڑے نے، حضرت یوسف علیہ السلام نے گلہ دیتا، مہمان نوازی کی تھی، اچھا لباس پہنایا، ایک اونٹ الگ توڑتے دیتا، او دے ہوتے حضرت یعقوب علیہ السلام دے واسطے گلہ رکھیا، رکھ کے روانہ کر دیتا، واپس گئے اپنے علاقے اندر، واپس گیا دے جا کے کہنے لگے وہ تے بڑا چنگا بادشاہ ہے، انہیں سانو لباس ہی پہنایا ہے، جڑا زیور اسی لے کے گیا سی واپس کر دیتا ہے، وہ تے بڑا چنگا بادشاہ۔ جو صفتہ بیان کیتا تے حضرت یعقوب دے کلیجے نو کھچ پئی، کہنے لگیا اے بادشاہ کوئی عام بندہ نہیں، تے کوئی نبی زادہ ہی ہو سکتا ہے، ایتھے کو نبی زادہ ہی ہو سکتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام دی ترجمانی اہل دل نے بڑی پیاری کیتی ہے، آندھا اے خسائل باج پیغمبر، اے خسائل باج پیغمبر، مشکل نظری آمن،
جیسے والی مصر پیغمبر ہو سی صفتاں اے بتاون حضرت یعقوب علیہ السلام کہتے ہیں وہ بادشاہ عام نہیں ہوتے نبی زیادہ لگتا ہے ایک کی پتہ ہے کہ یوسف پیغمبر بیٹا ہی ہے اے بیٹا ہی ہے جڑا مصر دا بادشاہ بن کے بیٹھا ہے انشاءاللہ آئندہ جمعہ دے اندر بقیہ بیان کریں گے اللہ کو دعا ہے جب بیان کی تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین